ہیلو، السلام علیکم، کی حال چال اے؟ سارے ٹھیک ہو؟ اچھا جی، ساڈا پہلا ولاگ اے تے میں ڈیرے تے کھلا، میں کہیا جی پہلا ولاگ ایتھے شروع کریے۔ پچھے میرے دادے ہوری آ رہے ہن، ماشاءاللہ 100 سال عمر اے دادے ہوراں دی۔ تہاڈے نال گل بات ایہناں دی وی کراواں گے، دادے ہوراں دی وی۔ ایدھر شمریز کھڑا اے، شمریز دا کتا ہی کھل گیا اے تے اوہ اوہنوں بنھدا پھردا اے۔ تے دادے ہوری آ رہے ہن۔ اچھا، میں تہانوں، دادے ہوری صبح دے بالن ٹک رہے ہن۔ پوہ دی اج جی 3 اے، سردی لگی بڑی ٹھنڈ تے دادے ہوری ویکھو کوئی شے نہیں لئی۔ یقین کر جاؤ، ساڈے نالوں اجے وی ترکڑے نیں۔ تے سمجھ نہیں آندی پرانیاں خوراکاں دے ایہہ اے۔ تے ویکھ لو، سانوں ٹھنڈ لگی، یقین کر چنگی بڑی ٹھنڈ اے۔ تے ہن تک لگے رہن کم، ساری دیہاڑ لنگھ گئی، کم ہی کردے رہے۔ اللہ پاک ایہناں دی صحت تندرستی دیوے، حیاتی لمی دیوے، ہور لمی۔ تے ساڈے سر تے ایہناں دا سایہ قائم رہوے۔ دادے ہوری بڑی سوہنی ہیر پڑھدے نیں، سوہنی ماہیوال، وارث شاہ، وارث شاہ بڑی سوہنی پڑھ لیندے نیں۔ انشاءاللہ کسے ٹائم نا تہانوں پڑھاواں گے، سناواں گے تہانوں۔ تے مزید ایہناں نال گل بات وی کراں گے۔ گوندل دا کتا کھل گیا تے ایہدے کولوں نہیں بھج رہیا۔ سر، کی گل بنی کتے نال؟ کی مسئلہ بنیا؟ کوئی پتہ نہیں، کتا رسا تروڑا گیا۔ ہاں۔ ہن نس گیا تے ہے، کوئی لڑدا وی بنھیا نا۔ پریشانی وی بڑی۔ پنجڑا بدھیا کرو نا۔ جی، آئی تے کل 1500 دا سنگل آندا، ولیتی سنگل آندا۔ اچھا۔ ایہہ شمریز گوندل دیاں ڈگیاں، مجھ اے فوجی صاحب ہوراں دی، بکریاں۔ ایہہ آ گیا کتا شمریز دا۔ چل۔ ریڈ نہیں ہو گیا بڑا فیر۔ آج سارے لوڈ کرسے نا، کی دیہاڑے ہی۔ لیلا وی کیڑے۔ ہیلو۔ Hello, hello. ہاں جی، شمریز اے، کڈھ آندی، پاس کڈھ لی۔ بکری نال بڑا پیار۔ چل۔ ہاں، کتا پھڑ ہی لیا، لے کے آ رہیا۔ ہاں شمریز، لو جی، کتا پھڑ لیا۔ ٹھیک اے جی، فیر تہانوں ودھیا ودھیا نظارے وکھاواں گے۔ فی الحال جسٹ اک رینڈم ولاگ سی۔ تب تک کے لیے اللہ حافظ، رب راکھا جی۔ فیر کراں گے نیکسٹ ولاگ۔